اینے چوکھے چر پچھوں نہ آیا کر۔ ایہہ نہ ہووے کہ ادریواں اکٹھا ہو کے گل نوں آوے، پھاہ بن جاوے، سرما سک سواہ بن جاوے۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا کر۔ تینوں نہ ویکھن تے ایہناں اکھاں کولوں کوئی وی پٹھی سدھی حرکت ہو سکدی اے۔ تینوں نہ ویکھن تے ایہناں اکھاں کولوں کوئی وی پٹھی سدھی حرکت ہو سکدی اے۔ تیری واج نوں ترسے ہوئے کن کسے دے ایویں ہلدے بلھ ویکھ کے کولوں گلاں کر لیندے نیں۔ تینوں نہ ویکھن تے ایہناں اکھاں کولوں کوئی وی پٹھی سدھی حرکت ہو سکدی اے۔ تیری واج نوں ترسے ہوئے کن کسے دے ایویں ہلدے بلھ ویکھ کے کولوں گلاں کر لیندے نیں۔ جیکر جیون دو ہوندے تے اک میں تیرے پہلے ہاسے توں ہی وار کے سٹ دینا سی۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا کر۔ توں جے میرے نال ٹریں تے سر سورج نوں جا لگدا اے۔ توں جے میرے نال ٹریں تے سر سورج نوں جا لگدا اے۔ پتہ نہیں لگدا کتھوں چانن آؤندا اے۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا کر۔ ہالی تے میں کھڑیا متھا چمدیاں ہویاں تیرا منہ اپنے سینے تے کھبے پاسے رکھ کے سون دی سدھر پوری کرنی اے۔ ہالی تے میں کھڑیا متھا چمدیاں ہویاں تیرا منہ اپنے سینے تے کھبے پاسے رکھ کے سون دی سدھر پوری کرنی اے۔ جس طرح بچے سکے اکٹھے نہیں کردے، انج تیریاں تصویراں اکٹھیاں کرنا واں۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا کر۔ کدی کدی تے جی کردا اے وستی کولوں دور دراڈے کلا ہوواں، آؤندا جاندا کوئی نہ ہووے، ویہندا سندا کوئی نہ ہووے، دور دور تک کوئی نہ ہووے، فیر میں تینوں اچی اچی واجاں ماراں۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا۔ کیا کہنے استاد جی، کیا کہنے۔ اک محتاط گویڑ مطابق 24 گھنٹیاں وچ میں تیرا جنی واری ناں لینا واں، دل دی دھڑکن تے ساہواں دی گنتی جیکر جمع وی کریے، کوئی چکر نہیں۔ اک محتاط گویڑ مطابق 24 گھنٹیاں وچ میں تیرا جنی واری ناں لینا واں، دل دی دھڑکن تے ساہواں دی گنتی جیکر جمع وی کریے، کوئی چکر نہیں۔ دوجے پاسے توں ایں کہ بس چپ ہی کر جا۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا کر۔ مینوں ویکھ کے ٹر جاویں تے میرا اپنا منہ چمن نوں جی کردا اے۔ مینوں ویکھ کے ٹر جاویں تے میرا اپنا منہ چمن نوں جی کردا اے۔ ہاڑا، فیر وی تیری میری مرضی وچ لوکاں دی مرضی شامل ہونا ٹھہر گیا اے۔ ڈردے رہے تے مر جاں گے۔ ہولی ہولی آپے لوکی گلاں کرنوں ہٹ جاندے نیں۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا۔ ٹھیک بابا جی، تھوڑا جیہا رہ گیا۔ غزل وچ سوال۔ تیرے ہونٹاں دی برکت اے، کن کہنا تے دور دی گل اے، میں جو سوچاں ہو جاندا اے۔ تیرے ہونٹاں دی برکت اے، کن کہنا تے دور دی گل اے، میں جو سوچاں ہو جاندا اے۔ ایہناں ہونٹاں پچھے خبرے کنے ہونٹ کھلوتے نیں۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا کر۔ میرے ساہویں لوکی رب دا ناں لیندے وی ڈردے نیں۔ تیرا رب توں گھٹ وی کی اے؟ توں تے توں ایں، میں وی توں ایں، تیرے چوں آں۔ اینے چوکھے چر پچھوں نہ آیا کر۔ بابے دی فرمائش تے مختصر کر دتی۔ تے اک غزل بس۔ جو اکھاں نیویاں نیں شیشیاں دے سامنے بہہ کے تے کندھاں نوں سنانی اے بڑی لمی کہانی۔ جو اکھاں نیویاں نیں شیشیاں دے سامنے بہہ کے تے کندھاں نوں سنانی اے بڑی لمی کہانی اے۔ میرا مطلب کہ پلکاں مڈھ جمی لونیاں برفاں دی جیہڑی تہہ پرانی اے، بڑی لمی کہانی۔ غلاماں دے غلاماں دی غلامی کردیاں ہویاں وفا دی ریت چلی سی، جوانی بیت چلی سی۔ کسے جگنو نے دسیا اے ہنیرا نال نہیں جمیا، تیرے پرکھاں دا ہانی اے، بڑی لمی کہانی۔ غلاماں دے غلاماں دی غلامی کردیاں ہویاں وفا دی ریت چلی سی، جوانی بیت چلی سی۔ کسے جگنو نے دسیا اے ہنیرا نال نہیں جمیا، تیرے پرکھاں دا ہانی اے، بڑی لمی کہانی اے۔ ایہہ شاہیاں نوں بچاون لئی جو ساوے لال کالے جھنڈیاں دے نال کھہندے نیں تے سانوں یار کہندے نیں۔ ایہہ شاہیاں نوں بچاون لئی جو ساوے لال کالے جھنڈیاں دے نال کھہندے نیں تے سانوں یار کہندے نیں۔ اسیں ایہہ سمجھدے کیوں نہیں کہ ساڈے خون پانی تے ایہناں دا تیل پانی اے؟ بڑی لمی کہانی۔ میں اکثر سوچدا رہنا، خدا تسلیم کیتا اے، خدا تسلیم نہیں کردا، جمع تقسیم نہیں کردا۔ بندہ رب بناؤندا آیا اے، بندہ رب بناؤندا رہندا اے، بندہ رب بنا رہیا اے۔ بندہ رب بناوے نہ تے رب وی بندہ بن جاوے۔ میں اکثر سوچدا رہنا، خدا تسلیم کیتا اے، خدا تسلیم نہیں کردا، جمع تقسیم نہیں کردا۔ فیر آپے سمجھ جانا کہ خداواں دے خداواں توں خدا نے مار کھانی اے۔ بڑی لمی کہانی۔ کدے توں سوچیا کیوں نہیں، جے ہوراں وانگ صابر وی تیرے کن کن تے کن دھردا، زبر نوں زیر نہ کردا۔ کدے توں سوچیا کیوں نہیں، جے ہوراں وانگ صابر وی تیرے کن کن تے کن دھردا، زبر نوں زیر نہ کردا۔ ایہہ میرا معجزہ اے کہ تیرے آدم توں پہلاں دی میں کوئی رمز جانی اے۔ بڑی لمی کہانی۔ بڑی لمی کہانی۔ سجنو، ایہہ سن جی صابر علی صابر جی۔ ایہہ جدوں شاعری دے یگ وچ آئے تاں بڑی چھیتی ایہناں دا ناں ہر پاسے وجن لگ پیا سی۔